جس طرح تسی ویکھ رہے ہو کہ بڑے خوبصورت ساڈے بھائی اس شاہی سواری نوں تیار کر رہے نیں پٹھیاں پُٹھیاں واسطے۔ تے جس طرح تسی ویکھ رہے ہو کہ اس سواری دی بڑی اہمیت، جیہڑے اسی سارے بھین بھائی اسی جاندے ہاں کہ ایہدی کنی کو اہمیت ہے۔ تے ایہنوں تیار کر رہے نیں تے ایہدا ہی کم ہے، مطلب کہ نا کھوتے دا ہی کم ہے کہ بوجھ نوں اٹھانا، سارا مطلب کہ کم کرنا، مار وی کھاندا ہے، ساری محنت وی کردا ہے۔ تے ایہہ خدا دی شکر گزاری کہ اوہنے سانوں اشرف المخلوقات بنایا۔ اور کیا ہی بات ہے، ایتھے پنڈ دا ایہہ عالم ہے کہ بڑیاں ساہن کھوتے پلے ہوئے نیں تے شاہی سواری نوں ویکھ کے بڑا کچھ یاد آؤندا ہے۔ تے اک محنت دا اور محبت دا پیغام دتا خدا نے۔ تے اسے طرح ہی اسی چلدے رہاں گے تے ویہندے رہاں گے۔ جی سر، ایہہ ہن کتھے چلے ہو؟ مربعے جا رہے ہاں جی، صبح the time ہے۔ اچھا۔ مربعے جا رہے ہاں اسی۔ ٹھیک ہے، پٹھے لین واسطے؟ پٹھے لین، ساڈے اوہ جانور نیں۔ اوہ جانور نیں۔ ساڈے بھائی ہوری کہہ رہے نیں کہ اسی صبح صبح the time ہے، سردی دے عالم دے وچ اسی پٹھے لین جا رہے ہاں۔ چلی کھوتی نوں اسی تیاری شیاری کر رہے ہاں جی۔ زار زور ایتھے جنا وی نا، شاہی لباس تیار ہو رہیا نا، ایہناں دے مگر ریڑھا پان گیا اوہدا بچہ ہے، تے اس سردی دے عالم چوں پٹھے لین جا رہے ہاں۔ اپنیاں دعاواں چ یاد رکھیا جے، تہانوں پتہ اسی تہاڈیاں دعاواں۔ Thank you.